الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا سبحان الله. وقال تعالى لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء حكيما إنه عليم قدير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. در چھڑ کے رب دے در برگاہ در چھڑ کے رب دے در برگاہ در چھڑ کے رب دے در برگاہ کسی غیر دے در تے جائے کیوں در چھڑ کے رب دے در برگاہ کسی غیر دے در تے جائے کیوں او سب دیا مشکل حل کر دے او سب دیا مشکل حل کر دے کنڈا غیر دا جا کھڑکائے کیوں در چھڑ کے رب دے در برگاہ در چھڑ کے رب دے در برگاہ او سن دے کل فریاداں جی او پوریاں کر دا مراداں جی او سن دے کل فریاداں جی او پوریاں کر دا مراداں جی او دین دا آپ اولاداں جی او دین دے سب نو اولاداں جی او دین دے سب نو اولاداں جی جوڑی غیر اگے پہلا یہ کیوں در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا
او کھلان والا او پلان والا بیماران شفا او عطان والا او کھلان والا او پلان والا بیماران شفا او عطان والا بیماران شفا او عطان والا بیماران شفا او عطان والا کائنات دا داتا اللہ کائنات دا داتا اللہ کسی غیر نو داتا بڑھائیے کیوں در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا سونے دی ذات نو چانے مدنی دی ذات نو چانے او دی دین تو جان لٹانے آقا دی ذات نو چانے توحید تو جان لٹانے جد کلمہ پڑھے اے آقا دا جد کلمہ پڑھے اے مدنی دا پھر دوزخ تو گھبرائیے کیوں در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا کسی غیر دے در تے جائیے کیوں او مشکل سب دیا حل کر دے او مشکل سب دیا حل کر دے کنڈا خیر دا جا کھڑکائیے کیوں در چھڑ کے رب دے در ورگا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نل وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے مسجد حاضر اندر پہلی مرتبہ حاضری دا موقع دیتا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص اس مسجد امام و خطیب اور بالخصوص محترم حاجی عبدالعزیز صاحب جنہ دی بیٹی دی شادی دے موقع تھے آج دی یہ مجلس و محفل سجائی گئی ہے دعا گو ہاں جڑے دو خاندان آپس ملن لگے نے اللہ تعالیٰ انہوں اتفاق و اتحاد دی دولت نال مالا مال کر دے اللہ شیطان دے شر کولوں شریر دیاں شرارتاں کولوں محفوظ فرمائے اور محبت و پیار والی اچھی زندگی گزارن دی توفیق عطا کرے احباب ذی وقار میرے تو پہلے میری جماعت دے نامور خطباء اور واعظین خطابات فرما چکے اور میرے متصل بعد انشاءاللہ خطیب پاکستان قاری القرآن محبوب عوام قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ ورعا تشریف فرمانے انہاں دا انشاءاللہ بڑا ہی جاندار اور شاندار خطاب ہوئے موقع چونکہ بیٹی دی شادی ہے اس وجہ کر کے میں ذہن بنایا میرا دل کردہ ہے کہ میں بھی گل بیٹیاں دی کراں اور بیٹیاں بھی اونا دی کراں جنہوں اللہ تعالیٰ نے بڑی شان اور بڑی عظمت بڑی فضیلت نال نوازیا ہے تیاں ساریاں دی شان آلیاں ہوندیاں نے عزت آلیاں ہوندیاں نے ماں باپ نو بڑیاں پیاریاں ہوندیاں نے
پر میں اس نبی دیاں بیٹیاں دی عزت تے سیرت بیان کرن لگا جس نبی نو اللہ نے امام الانبیاء بنایا، یعنی سیرت بنات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں دی سیرت انہاں دی عظمت بیان کرنی ہے تھوڑے سے۔ آقا علیہ السلام دی کل اولاد 7 بچے سن، بعض دا اتفاق 8 تھے، 3 یا 4 بیٹے سن اور آپ دیاں 4 بیٹیاں سن۔ بڑے بیٹا دا نام سی قاسم، جدے نام تو آقا علیہ السلام نے اپنی کنیت رکھی سی ابو القاسم۔ دوسرے بیٹے دا نام سی عبداللہ، جنہاں نو طیب و طاہر دے القابات نال پکاریا جاتا۔ تیسرے بیٹے دا نام سی سیدنا ابراہیم علیہ السلام۔ اے آقا دے 3 بیٹے سن، اللہ دی مرضی ہے تینوں ہی بچپن دے اندر وفات پا گئے سن، اور آپ دیاں 4 بیٹیاں سن۔ آج تمہیدی طور تے اے گل ذہن نشین کر کے لے جو، کچھ فسادی لوگاں نے، کچھ رافضی لوگاں نے معاشرے چے گل پھیلا دیتی بھی اللہ دے نبی دیاں 4 نہیں 1 بیٹی سی۔ 3 بیٹیاں دا انکار کرتا ہے، انہوں نے اہل بیت تو ہی کڑتا ہے، انہوں نے نبی دیاں بیٹیاں ہی نہیں تسلیم کر دیں۔ یاد رکھو اللہ دے نبی دیاں 4 بیٹیاں سن، 4 بیٹیاں۔ سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ، تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ، اور چوتھی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ۔ اے آقا علیہ السلام دیاں 4 بیٹیاں سن، 4 ہی عزت آلیاں، 4 ہی مقام آلیاں، 4 ہی عظمت آلیاں۔ اور اللہ تعالیٰ دی مرضی، بیٹے بچپن اندر فوت ہو گئے، اللہ نے بیٹیاں 4 دیتیاں، 4 ہی جوان ہویاں تے حضور نے 4 دے ہی نکاح فرمائے، 4 دی اللہ دے نبی نے شادیاں کیتیاں۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو۔ سب تو پہلے اتھے ایک میں جملہ تو انہوں دین لگا، شاید توڑے سینیاں چتر جائے۔ جیڑا بندہ بیٹی دے جمن تے دل تنگ کردہ ہے، جیڑا بندہ اپنی بیٹی دی پیدائش تے پریشان ہوندہ ہے، تے جیڑی سس کار دے اندر بیٹے نو اللہ بیٹی عطا کر دے تے اپنی نو نو مینے تے تانے مار دی بھی تو تھی جمی ہے تو منحوس ہیں، کوئی نہ گلہ تو پہلے یاد رکھے بھی نبی پاک دیاں 4 بیٹیاں سن، اللہ دے نبی دیاں 4 بیٹیاں سن۔ اور دوسری باتیں ذہنچ رکھو، تیاں دینا یا پت دینا ایک کسی عورت مرد دے اختیار اچھ نہیں، کی دے اختیار اچھ پلا؟ تیاں دینا والا کون ہے؟ بیٹے دینا والا کون ہے؟ کچھ بھی نہ دے، اللہ دی مرضی ہے نا، یہ اللہ دے اختیارات نے، کیویں تسی اعتراض کر لیں گے؟ بیٹی پیدا ہوگی تو ادھر جناب بہ گئی، ساس نے پٹکا بان لیا سیر تے تانے مینے مارنے شروع کرتے نو، تو بڑی منحوس ہے، بڑی تو عجیب ہے، بیٹی جام دیتی ہے تو بڑی منحوس ہے۔ ماں جی ایک سادہ جی سوال ہے، اے منحوس ہے؟ آخر جی بڑی بڑی منحوس ہے، تھی جام دیتی سو، تو جنہیں توانوں جمعیاں سی انہیں کڑا بادشاہ جام دیتا سی، انہیں تھی نہیں جمی، جے اے منحوس ہے تو اڈی مائیں دے تو پہلے منحوس بن چکی ہے۔ بڑی عجیب جی بات ہے نا بھائیو، بیٹیاں منحوس نہیں ہوندیاں، بیٹیاں تے اللہ دی رحمت ہوندیاں، بیٹیاں تے اللہ دا کرم اور اللہ دا فضل ہوندیاں۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو، تیاں دین والا کون ہے بھلا؟ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے، اللہ رب العالمین فرما دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔
او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء وقیما انہ علیم قدیر۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرما دے رہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ بڑی توجہ کرے آجے، بڑا غور کرے آجے میرے جملے آتے۔ اللہ اکبر، للہ ملک السماوات والارض، اے زمین و آسمان دی بادشاہی اللہ تعالیٰ دیئے۔ زمین بنان والا بھی اللہ ہے، آسمان بنان والا بھی اللہ ہے، زمین نو فرش بنان والا اللہ ہے، آسمان نو چھت بنان والا اللہ ہے۔ اللہ دے قرآن دے کو ہور مقام اللہ فرما دے نے اللہ زی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگو، زمین نو فرش میں اللہ نے بنایا ہے، آسمان نو چھت میں اللہ نے بنایا ہے، آسمان تو بارش دا سلسلہ میں اللہ نے جاری کیتا ہے، زمین دے وچوں اناج میں اللہ نے اگایا ہے، پھلاں دیاں روزیاں میں اللہ نے تنو عطا کیتیاں نے۔ فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اللہ اکبر، مولا کریم فرما دے رہے کیویں تسی میریاں نافرمانیاں کر دے جے، کیویں میریاں حکم عدولیاں کر دے جے، کیویں میرے نال غیراں نو شریک بنا دے جے، کیویں میرے علاوہ غیراں نو پکار دے جے، کیویں میرے علاوہ کسی نو مشکل کشا تے حاجت روا تے دستگیر و غوث اعظم کہیں دے جے، کیویں میرا لوکاں نو شریک بنا دے پے جے۔ حالاں تسی جان دے ہو، تسی شعور رکھن والے جے، تسی عقل رکھ دے ہو اس بات دی کہ زمین بنان اندر بھی اللہ دا کوئی شریک نہیں، آسمان بنان اندر بھی اللہ دا کوئی شریک نہیں، بارش وسان اندر بھی میرے اللہ دا کوئی شریک نہیں، اناج اگان اندر بھی میرے اللہ دا کوئی شریک نہیں۔ تے جدوں ہر چیز بنائی کائنات دے رب کلے نے تے پھر خیراں نو کیوں ملان دیو اللہ دے نال؟ پھر میرے مولا دی ذات نال کفر کیوں کر دے جے؟ میرے اللہ دی ذات نال شرک کیوں کر دے جے؟ مامو کانجر دے باسیو اردا گرتو دے ہاتھاں وچ چوا کر کے قرآن و سنت دی بات نو سماعت کرنے والے میرے سونے ویرا مدنی آج تیرے واسطے پیغام محبت لے کے آیا ہے، بڑے پیار نال گل سنے آجے۔ اللہ فرماندے رہے للہ ملک السماوات والارض، زمین و آسمان نو تخلیق کرنے والی میرے اللہ دی ذات دے، اللہ دی ذات دے۔ اللہ اکبر، یخلق ما یشاء، یخلق ما یشاء۔ اللہ فرماندے رہے میں جو چاہواں جو مرضی پیدا کر دیواں، جنوں چاہواں پیدا کرا، جس انداز نال پیدا کرا، اے میرے قبضے نے، اے میرا کنٹرول ہے، اے میریاں مرضیاں نے۔ میں کسے دے کہن نال کسے نوں پیدا نہیں کردا، میں کسے دے رون نال کسے نوں پیدا نہیں کردا، میں کسے دے حسن نال کسے نوں پیدا نہیں کردا، بس میں اپنیاں مرضیاں کرن والا وا۔ اللہ الصمد، میرے اپنے ہی قبضے کنٹرول نے، میں بڑا بے نیاز اپنیاں مرضیاں کرن والا رحمان رحیم۔ اللہ اکبر، توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ اللہ جو پیدا کرنا چاہن او کرن تے قادر نے، کوئی میرے اللہ دا شریک نہیں، کوئی میرے اللہ دا جناب ساتھ دین والا نہیں، کوئی میرے کائنات دے رب دی مدد کرنے والا نہیں، بلکہ اللہ پوری کائنات دا پالن ہار، اللہ پوری کائنات دا مدد کرنے والا۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، یخلق ما یشاء، اللہ جو پیدا کرنا چاہے کر سکتا ہے۔ اے ویکھیا جے، ذرا توجہ کریا جے، دنیا دا قانون کی ہے، دنیا دا قانون اللہ اکبر، عورت تے مرد دا نکاح ہوندا ہے، اللہ تعالی انہاں نوں اپنی رحمت دے اولاد عطا کر دیندا ہے۔ دنیا دا قانون وی ہے، ساڈی عقل وی اینوں تسلیم کردی ہے، اللہ تعالی نے قانون وی او بڑا دتا انسانیت نوں ودان واسطے۔ مگر توجہ کریا جے، غور کریا جے، للہ اللہ اکبر ملک السماوات والارض یخلق ما یشاء، اللہ جو پیدا کرنا چاہن کرم تے قادر نے۔ اللہ کسے
عورت دا بھی محتاج نہیں، اللہ کسے مرد دا بھی محتاج نہیں۔ جے اللہ بنانا چاہن تے باپ آدم نو بغیر ماں دے پیدا کر کے وکھا سکدے نے، جے اللہ پیدا کرن چاہن تے بغیر باپ دے بابا آدم علیہ السلام نو اللہ تعالیٰ تخلیق کر سکدے نے۔ اللہ اکبر، اللہ عورت دا محتاج نہیں۔ اللہ اکبر ذات محترم، اللہ چاہے تے اما حوا نو آدم علیہ السلام دیاں پسلیاں وچوں کڈ سکدے نے۔ اللہ تعالیٰ کسے مرد دا محتاج نہیں۔ اللہ چاہے تے جناب مریم علیہ الرحمت دے پیٹ دے اندر نبی عیسیٰ علیہ السلام نو اللہ اکبر بغیر باپ دے پہنچا سکتے نے۔ اے اللہ تعالیٰ دیاں مرضیاں نے۔ اللہ رب العالمین پوری کائنات دے پالنہار تے پوری کائنات دے خالق و مالک نے۔ اللہ اکبر، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، اللہ جو پیدا کرنا چاہے کرم تے قادر ہے۔ اللہ اکبر، لہذا مسلمان بھائیو میری گفتگو دا پہلا پیغام ہے کہ اپنا عقیدہ توحید والا بنا لو، اللہ با کسی نو شریک نہ بناؤ، اپنے اللہ دی ذات تے پکا یقین تے بھروسہ رکھن والا بن جا۔ ایک کوئی مالک ہے، ایک کوئی خالق ہے، ایک کوئی داتا ہے، ایک کوئی دستگیر ہے۔ اللہ اکبر، چلو تھوڑی گواہی پاؤن واسطے میں اعلان کرنا، ذرا دسو سارے جگ نو بناؤن والا کون ہے؟ دسو سارے جگ نو بناؤن والا کون ہے؟ اے وکھو وکھ صورتا وکھو وکھ صورتا سجاؤن والا کون ہے؟ دسو سارے جگ نو بناؤن والا کون ہے؟ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی، لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی، پھر پیرا تھلو زم زم چلون والا کونے؟ دسو سارے جگ نو بناؤن والا کونے؟ دسو سارے جگ نو بناؤن والا کونے؟ مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے، مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آگے چٹے وال نے، مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آگے چٹے وال نے، تے یارا ویر یوسف نو اتاؤن والا کونے؟ دسو سارے جگ نو بناؤن والا کونے؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا۔ اللہ رب العالمین فرماتے رہے دنیا کائنات دے لوگوں، اللہ اکبر، زمین و آسمان دی بادشاہی، زمین و آسمان نو بنان والا کائنات دا رب وہ جو پیدا کرنا چاہے کرم تے قادر ہے۔ اللہ اکبر، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ جنوں چاہے بیٹیاں عطا کرے، اللہ جنوں چاہے بیٹے عطا کرے۔ انہاں جملیاں تے بھی بڑی توجہ دی ضرورت ہے۔ اللہ تعالیٰ نے جدو بیٹے بیٹیاں دا ذکر کیتا ہے تے پہلے اللہ نے بیٹیاں دا ذکر کیتا ہے، بعد اندر اللہ نے بیٹیاں دا ذکر کیتا ہے۔ اللہ اکبر، حضرات محترم، اللہ فرماتے رہے کائنات دے رب دیاں مرضیاں نے، جنوں چاہے بیٹے عطا کر دے وے، وَيَخْلُقُ وَيَحْبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ۔ اللہ اکبر، حضرات محترم، اے اللہ دیاں مرضیاں نے کائنات دے رب دیاں، جنوں چاہے تیاں ہی تیاں دے وے تے جنوں چاہے پتر ہی پتر دے وے۔ اے اللہ دے اختیار اندر ہے، کسے نو اللہ نے جناب تیاں بھی دتیاں نے، کسے نو اللہ نے پتر بھی دیتے نے، کسے نو صرف تیاں ہی تیاں دتیاں۔ نبی لوط علیہ السلام نو بیٹیاں ہی بیٹیاں عطا فرمائیاں۔ اللہ تعالی نے جناب یعقوب علیہ السلام نو پتراں دی فوج عطا کر دیتی ہے۔ یہ
نبی زکریا علیہ السلام رو رو کے اللہ کو دعاواں منگدے پے نے، کتے نبی ابراہیم علیہ السلام 85-86 سال دی عمر اندر اللہ دی بارگاہ دے اندر انتظاماں کردے پے نے، مولا مینوں اولاد دی ضرورت ہے، رب حبلی من الصالحین، اللہ مینوں نیک بیٹے دی ضرورت ہے۔ اللہ اکبر، حضرات محترم، اختیارات دا مالک اللہ ہے، پوری کائنات دا خالق و مالک میرا اللہ ہے۔ توجہ کرے آج، ذرا غور کرے آج، پتہ لگا تیاں دین والی بھی اللہ دی ذات ہے تے پتر دین والی بھی اللہ دی ذات ہے۔ بیٹی پیدا ہو جائے دل تنگ نہ کریا کر، پریشان نہ ہویا کر، ایویں واہ ویلا نہ کریا کر، منحوس نہ جانیا کر۔ بڑی معذرت دے نال میرے مسلمان بھائیو، اے تے مشرکین مکہ دے کام سن، او تیاں دے جمن تے دل تنگ کر لیا کر دے سن۔ اللہ رب العالمین فرماتے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، جڑے مشرکین مکہ سن، انہاں دے گھر اندر کسے دے گھر اندر بیٹی پیدا ہو جاندی، او دے چہرے دی رنگت ہی بدل جایا کردی سی، او یاراں چ بہن جوگا نہیں سی رہندا، او اپنیاں بیٹیاں نو زندہ ہی دفن کر دیا کردے سن، اپنیاں بیٹیاں نو زندہ مٹی چ دب دیا کردے سن۔ جدے گھر اندر بیٹی ہوندی سی اس بندے نو بغیرت جانیا کردے سن، اس بندے نو ذلیل جانیا کردے سن۔ کوئی بیٹی دا وقار نہیں سی، کوئی بیٹی دی عزت نہیں سی، عورت نو کوئی بندہ مقام نہیں سی دیندا۔ اے تے اللہ دا کرم ہویا، میرے پاک نبی دی آمد ہوئی ہے، میرے نبی نے آ کے دسیا ہے، اوے میری ماں بہن میری گل توجہ نال سنیا جے، تینوں چاہیے بہتے میرے نبی نال محبت کرنا، بہتا میرے نبی نال پیار کرنا، بہتی میرے نبی دی میرے نبی دی فرما برداری کرنا تے نہ فرمانی تو بچ کے رہنا۔ اللہ اکبر، میری بہنا تینوں تے میرے نبی دی آن تو پہلا منوس جانیا کردے سی لوگ، تینوں تے پیر دی جتی جانیا کردے سی لوگ۔ میرے نبی نے آ کے دسیا ہے بیٹی تے اللہ دی رحمت ہویا کر دیئے، بیٹی تے گھر دی رونق ہویا کر دیئے، بیٹی تے بھراواں دی غیرت ہویا کر دیئے، اے بیٹی تے جناب اللہ اکبر اپنے شوہر دے دل دا قرار ہویا کر دیئے، اے جڑی عورت ہے اے ماں ہویا کر دیئے، تے جدو ماں بن جائے تے اللہ دے پیراں تھلے جنت رکھ دیندا ہے۔ اوے مسلمان بھائیو، عورت نو عزت ملی ہے اسلام دی وجہ کر کے، عورت نو وقار لبیا ہے اللہ اکبر دین اسلام دی وجہ کر کے۔ توجہ کرے آج، ذرا غور کرے آج، بیٹیاں نو منحوس نہ جانیا کرو، اے مشرکین مکہ دے کام سن، پر بڑی معذرت دے نال اج بھی کئی بد نصیب انج دے پھردے نے جنہاں دے گھر اندر بیٹی پیدا ہو جائے تے دل تنگ کر دے نے۔ سندھ دے علاقے دے اندر ایک بندے نو اللہ تعالی نے بیٹی عطا کی تھی، اس ظالم نے چھریاں مار مار کے اپنی بیوی قتل کر چھڑیے، آندا ہے تو بیٹی جمی تے کیوں جمی، تینو جنم دیتا تے کیوں دیتا، ظالماں تینو پتہ نہیں تیاں دین والا بھی اللہ ہے، پتر دین والا بھی اللہ ہے۔ نہ اللہ دیا بندیا بیٹیاں نال نفرت نہ کریا کر، بیٹیاں نال پیار کریا کر، اے بڑیاں محبتاں والیاں چیزاں نے، اے بڑے پیار والیاں چیزاں نے۔ بیٹیاں پتہ جان دے ہو ماپیاں دا دکھ منڈایا کر دیاں نے، اوے پتر بھی چنگے ہوندے نہیں اللہ ماشاءاللہ، مگر پتر اکثر ویکھے نے باپ بیمار ہے، پتر بلا چوک کے کھیڈن چلا جاندا ہے، تے بیٹی ہوندی ہے جڑی کہندی ابا مینوں دس میں تینوں چاہ بڑھا کے دیواں، میں تینوں روٹی پکا کے دیواں، ابو دس مینوں میرے لے کیوں کم ہے۔ او اللہ دیا بندے آتیاں نال پیار کریا کر، انہاں بیٹیاں نال محبت کریا کر۔ آقا علیہ السلام فرماندے نے جس بندے نوں کائنات دے رب نے 2 بیٹیاں عطا کیتیاں، اس بندے نے انہاں دے جمن تے دل تنگ نہیں کیتا، اس بندے نے انہاں دی پیدائش تے پریشانی دا مظاہرہ نہیں کیتا، اللہ دی رضا تے راضی رہیا ہے، انہاں دے سونے سونے نام رکھے نے، انہاں دی چنگی پرورش کیتی ہے، انہاں دی سونی تربیت کیتی ہے، انہاں دے ناز و نخرے دا خیال کیتا ہے، انہاں دے معاملات نو سنبھالیا ہے۔ پھر جدوں جوان ہوئیاں نا انہاں نے پھر انہاں دی وقت دے نال انہاں دے نکاح کر چھڈے نے اچھیاں جگہ تے۔ آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا تے 2 تیاں دی چنگی پرورش کر کے نیک جناب انہاں نو بڑھا کے تے چنگے کران دے اندر اللہ اکبر وقت نال ویان بندہ ویان والا بندہ جنت وچ انج میرے نال ہوئے گا جویں اے 2 انگلاں نال نال نے۔ حضرات محترم بیٹیاں نال پیار کریا کرو، بیٹیاں نال محبت کریا کرو، تیاں اللہ دی رحمت ہویا کر دیاں نے بیٹیاں، اللہ دی رحمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، انہاں صدا تیرے کول نہیں رہنا، پتہ نہیں اگلے کرام دے اندر انہاں نو سکھ لبنے نے کہ نہیں لبنے۔ دعا کریا کر اللہ کسے نو بیٹی دے تے اودے نصیبے بھی چنگے بنا دے۔ جان دے ہو جدی تھی دکھی ہو جائے او دی جات دکھی ہو جاندی ہے، جدی بیٹی پریشان ہو جائے ماں باپ نو چین نہیں آیا کردا۔ اللہ اکبر حضرات محترم
محترم اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ماں نال وفام کر دیا نے بابا لی دعاں کر دیا نے ماں نال وفام کر دیا نے بابا لی دعاں کر دیا نے بابا لی دعاں کر دیا نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا اے ویریو پیڑاں نوں تکے نہ ماریا کرو اپنے ویریو گالیاں کٹ کے باہر نہ بھیجیا کر تیرا کوئی کام نہیں میرے گھر آندا جائیداد دا مطالبہ میرے کو کیوں کیتا ہی اپنے حصے دا مطالبہ کیوں کیتا ہی تینوں حیا نہیں آندا اوے تیری بہن دا جدو باپ مریا سی انہیں سمجھیا سی کوئی گل نہیں میرا بھرا جو جوندا ہے مینوں باپ والے پیار دے گا تے تو انہوں تکے مار کے گھروں باہر کر دیتا انہاں بہناں نوں بھراواں تے بڑے مان ہوندے نے بڑے پیار ہوندے نے بہناں نال پیار کریا کر بہن نال محبت کریا کر اللہ اکبر حضرات محترم نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ اکبر جد بے ڈولی ٹر جاندیاں نے جد بے ڈولی ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ماں باپ نوں آن بچاؤن گیا دوزخ تو آن چھڑاؤن گیا نبی پاک دے فرمان دا ترجمہ پیا کرنا ماں باپ نوں آن بچاؤن گیا دوزخ تو آن چھڑاؤن گیا دوزخ تو رکاوٹاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ اکبر حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے بیٹیاں دے جمن تے دل تنگ نہیں کرنا پیار کرنا ہے نا بیٹیاں دے نال بیٹیاں اللہ دی قسم ہے مولا کریم دی رحمت بن کے آندیاں نے اور بیٹیاں بڑی وفا کرنے والیاں چیز نے تسی سن دے رہی ہو نا معاشرے دے اندر بعض دفعہ ایسا ہوندا ہے باپ پیار اندر آ کے محبت اندر آ کے اپنی بیٹی نو اپنا پتر کہہ کے بلان لگ پیندا میری تھی نہیں میرا پتر ہے میرا بیٹا ہے کدی نہیں تسی ویکھے آئے گا کوئی باپ اپنے بیٹے نو تھی کہہ کے بلائے اللہ اکبر تھیاں نو بندے پتر کہہ لیندے نے پترا نو تھیاں کوئی نہیں آخدا پتہ ہے چیز دا فلسفہ کیے میں تواڈے سامنے رکھ دینا دا فلسفہ وقت آن تے اللہ اکبر حضرات محترم تھیاں پتراں والے کم کر جاندیاں نے پتر تھیاں والے کم کردے گھٹ ہی نظر آن گے اللہ اکبر پتر باپ نو روٹی پکا کے دیندا ہویا تانوں بڑے گھٹ نظر آن گے باپ دیاں خدمتاں کردا ہویا پر بیٹی تانوں باپ دے نال فروٹ والی ریڑھی لگائی فردی تینوں بنگلے چ وی شاید نظر آ جائے گی بیٹی اپنے باپ نو فروٹ تو کے دیندی تیرے اس چوک اندر بھی تینوں نظر آ جائے گی بیٹی اپنے باپ دے نال مزدوریاں کراندی پیڑیاں دے اندر پانی لواندی تینوں تیرے ماموں کھانجن اندر بھی لب جائے گی اللہ دیا بندیا انہاں بیٹیاں نال پیار کریا کر بیٹیاں نال محبت کریا کر اللہ اکبر اے منحوس نہیں اگر منحوس ہوندیاں نا یار جیڑا کائنات دا رب میرے نبی دے اللہ اکبر وجود اتھر دے کسے مکھی دے بہ جان نو گوارا نہیں کردا او میرے نبی نو 4 بیٹیاں کیوں دیندا اے بیٹیاں اللہ دی رحمت نے تائیں تے میرے نبی نو اللہ تعالی نے بیٹیاں عطا کیتیاں نے 4 تھیاں میرے نبی دیاں اللہ اکبر توجہ کرنا
ذرا غور کرتے جانا. نبی پاک علیہ السلام نے اللہ نے 4 بیٹیاں عطا کی تھیاں. پہلی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا, میرے نبی دے گھر دا اس گلشن دا پہلا پھول سیدہ زینب رضی اللہ تعالی عنہا. اے میرے نبی دی لخت جگر ہے, اے میرے نبی دی بڑی پیاری بیٹی ہے. آقا فرمایا کردے سن لوگو میریاں بیٹیاں دے وچوں میری بیٹی زینب بڑی عظمت والی ہے, بڑی شان والی ہے, بڑے مقام والی ہے, کیونکہ اللہ دے دین دی وجہ کر کے, اللہ دی توحید دی وجہ کر کے میری اس بیٹی نو بڑے دکھ دیتے گئے نے, بڑا ستایا گیا میری اس بیٹی نو. اللہ اکبر. سیدہ زینب رضی اللہ تعالی جوانی نو فیانا تے سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی ہمشیرہ جڑی ہے, اللہ اکبر, انہیں پیغام بھیجیا ہے نبی پاک علیہ السلام دے گھر دے اندر کہ میں اپنے بیٹے ابو العاص دے نال تہاڈی بیٹی زینب دا نکاح چاہنی ہاں, اپنی دھی بنانا چاہنی ہے. اللہ اکبر. مشورہ ہو گیا, میرے نبی نے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دا نکاح میرے پاک پیغمبر نے کر دیتا ہے. نکاح سیدنا حضرت ابو العاص رضی اللہ تعالی عنہ دے نال. حجی حضرت ابو العاص مسلمان نہیں سی ہوئے. اللہ اکبر. میرے نبی دا اے جناب داماد جڑے حجی مسلمان نہیں سی ہویا, مگر توجہ کرے اجے, غور کرے اجے, میں جڑی بات تانوں سمجھانا چاہنا وا نبی پاک دیاں بیٹیاں دی جناب ایک ترتیب دے نال میں تانوں سیرت سنانا چاہ رہا, انہاں دے فضائل و مناقب سنانا چاہنا وا. اللہ اکبر. مامو کانجن دے باسیو تیر دا گرتو آن والے ہو, نبی پاک نے بیٹی دا نکاح فرما دیتا. اللہ دے نبی نے توحید اعلان کر دیتا مکے دے اندر, تے مکے والے میرے نبی دے دشمن بن گئے. اللہ دے نبی نو ستانا شروع کر دیتا, تے میرے نبی نو جدوں شیب ابی طالب دے اندر اللہ اکبر قید کر دیتا گیا چند صحابہ دے نال. نبی پاک دی بیوی بھی ہے, نبی پاک دے بچے بھی نے اس مقام تے. اللہ اکبر. جان دے ہو کھان نو کوئی چیز نہیں, میرے نبی دی زوجہ محترمہ پتے کھا کھا کے گزارا کر دی رہی ہے شیب ابی طالب دے اندر. تے میرے نبی دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ کو برداشت نہیں سی ہوندا, چپ چپ کے تھرو کروں کھانے لے کے جینا لے کے اناج میرے نبی تک پہنچایا کر دی سی. تی پردیس اندر بھی بسدی ہوئے نا, تے تینوں اپنے ماپیاں دے بڑے خیال ہوندے نے, ماپیاں دے دکھ تیاں کو برداشت نہیں ہوندے. اللہ اکبر. حضرات محترم پھر وہ وقت آیا, اللہ دے نبی مدینہ المنورہ دے اندر تشریف لے گئے, تے جنگ بدر دا موقع آ گیا. جنگ بدر دے مقام تے مسلماناں تے کافراں دی جنگ ہوئی ہے. اے دے 313 نے, او دے 1000 دا لشکر ہے. اللہ تعالی نے فتح عطا کر دیتی ہے میرے نبی دے صحابہ نو. 70 بندے انہاں کافراں دے مار دیتے گئے نے, تے 70 بندے انہاں دے قیدی بنا لے گئے نے. جدوں قیدی بنا لینا 70 بندے, انہاں نو لے کے میرے نبی مدینہ طیبہ دے اندر چلے گئے. اللہ اکبر. آقا علیہ السلام نے مدینہ دے اندر اپنے یاراں نو بٹھا لیا ہے. نبی پاک فرماندے نے میرے صحابہ انہاں قیدیاں دا کی کیتا جائے, انہاں نو کی سلوک کرنا ہے. اللہ اکبر. کوئی آندا سونے انہاں نو قتل کر دیتا جائے, کوئی آندا انہاں لوگاں نو قید ہی کر کے رکھیا جائے, کوئی آندا انہاں نو معاف کر دیتا جائے, کوئی آندا انج کریے نا انہاں دے کولوں اسی پیسے لے لئیے, فدیہ لے لئیے, تے انہاں نو آزاد کر دیتا جائے. تے حضرت عمر فاروق کہندے نے سونیا میرا دل تین جے, میرے رشتہ دار مینوں پھڑاؤ, ابو بکر نو پھڑاؤ, اسی انہاں نو اپنے ہتھی قتل کر دینے آ, ختم کر دینے آ. دنیا والے نو پیغام دینے آ, سانو رشتہ دار پیارے نہیں, سانو اللہ پیارا ہے, اللہ دا نبی پیارا ہے. وہاں نبی دیو یارو ایڈیاں وفاواں میرے پیغمبر دے نال, اینا پیار میرے پیغمبر دے نال. تے اللہ اکبر. میرے نبی بڑے رحم دل انسان نے. اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. میرے نبی پیار کرنے والے سن, معاف کرنے والے سن, درگزر کرنے والے سن. اللہ دے نبی نے قتل کرنا مناسب نہ سمجھیا. میرے نبی نے فرمایا چلو انہاں دن رات برتی جائے, کیونکہ میرا نبی دکھیاں دے دکھ ونڈایا کردا سی, پریشاناں دیاں پریشانیاں ونڈایا کردا سی. کون ہے میرا پاک پیغمبر؟ کعبے نو آن سجایا میرے محمد نے, کعبے کعبے نو آن سجایا میرے محمد نے, دکھیاں
نو گل نال لایا میرے محمد نے اچے میرے آقا دیاں باتاں اچیاں اچے میرے آقا دیاں باتاں اچیاں بھئی شب معراج ملاقاتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں واہ کیا رتبہ پایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے درختاں وی اسنو سلام کتنے جانور چل کے کلام کتنے جانور چل کے کلام کتنے روڑانو کلمہ پڑھایا میرے محمد نے روڑانو کلمہ پڑھایا میرے محمد نے دکھیانو گل نال لایا میرے محمد نے اوے میرے نبی دے دیوانے ہو میرے نبی دے پروانے ہو تسی میرے نبی نے پیار کرنے والے بیٹھے جے تسی سارے پیار کرنے والے بیٹھے ہو نا اللہ دے نبی نال تانوں پیار ہے کنہ ہے کیا ہے کنہ ہے جی جان تو بھی بات کے چلو انہیں پتہ لگتا تھوڑے پیار دا تھوڑے پیار دا پتہ لگے اے جملے تھوڑے پیار دا پتہ لگنا اوے عاشق حضور دے صدان والے ہو داڑیاں منان تے کٹان والے ہو انج نہیں پسند فرمایا انج نہیں پسند فرمایا میرے محمد نے نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا قاری الیاس مدنی صاحب عاشق حضور دے صدان والے ہو بھئی داڑیاں منان تے کٹان والے ہو انج نہیں پسند فرمایا میرے محمد نے اور یہ چھوٹی جی گال نہیں ہے بھی میرا نبی پسند نہ کرے ساڑھے کوئی کوئی آس ہے اللہ رحمت کرے گا بخشے جاوانگے حضور شفارش کرنگے بخشے جاوانگے جے حضور نے کہا چلو میں نو تا پسند ہی نہیں پھر کی بنے گا ہوتے اسی پیار سانوں بڑا ہے اللہ دے نبی محبت بڑی ہے اللہ دے رسول نال تے عمل علی گال کوئی بھی نہیں اکھے جی میں صدقے تے قربان جانیاں تے مولوی جی جے کرو عمل علی کوئی گال تے میں پھر سیدھی ملتان جانی یہ تے کوئی حال نہیں یار اچھا ایڈا وڈا مجمع ہے کوئی ایک بندہ ہے وے جڑا اللہ دی رضا واسطے اٹھ کے کہہ دے آج تو بعد میں داڑھی نہیں مناڑ کوئی ہے ایک تو آڈے وچ اللہ واسطے اللہ میرے واسطے نہیں اللہ نو راضی کرنا میں دعا کرنا ہوں دے واسطے ایک بندہ مجمع چوٹ کے کہہ دے وے آج دے جلسے دا مول پورا ہو جانا ایک بندہ ماشاءاللہ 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 ایک بندے نے اللہ دی رضا واسطے ویلو نعرہ تکبیر مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب بھائی توڑا کی نام ہے ہاں جی شبراتی بھائی عرف بولا یا اللہ تیرے اس بولے بندے نے بڑا آج کمال کیتا ہے اللہ تیری رضا واسطے اس میرے ویر نے آج تو بعد نبی دی سنت چہرے تے سجا لی لوگ چنڈیاں بازاراں چلا کے بازار سجاندے نے لوگ چنڈیاں لا کے مکان سجاندے نے اندے اپنے چہرے تے نبی دے پیار دی چنڈی سجا لی سبحان اللہ اے چنڈی ڈگنی نہیں رلنی نہیں نالیاں چ نہیں پینی اے چنڈی قبر چ بھی دے نال ہونی ہے تے حشر چ بھی دے نال
اے ہے پیار دی چنڈی. اللہ اکبر. حضرات محترم توجہ کرنا, غور کر دے جانا. میرے نبی رحم دل آقا علیہ السلام نے فرمایا چلو انج کرنے انہاں کو فدیہ لے لینے اور انہاں نو معاف کر دیتا جاندا ہے. حضرات محترم مکے پیغام بھیج دیتا گیا ہے کہ لے آؤ نا پیسے تسی. اللہ اکبر. تسی اپنا اپنا فدیہ جمع کراؤ تے اپنے بندے واپس لے جاؤ. تے مکہ مکرمہ دے اندر پیغام آ گیا, لوگ مال لے کے پہنچ گئے مدینہ طیبہ دے اندر. انہاں قید ہون والیاں دے اندر میرے نبی دا چچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ بھی موجود ہے. انہاں قیدیاں دے اندر میرے نبی دا داماد سیدہ زینب رضی اللہ تعالی دا خامد جناب حضرت ابو العاص رضی اللہ تعالی عنہ بھی موجود نے. میرے نبی نے فرمایا ابو العاص تم ہی پیغام کلا دے. اے دے پیغام پہنچ گیا مکے دے اندر تے نبی پاک علیہ السلام دی بیٹی نو پیغام لب گیا ہے تے اللہ دے نبی دی جڑی بیٹی ہے جنہاں ماپے اپنیاں بیٹیاں دی تربیت کیتی ہوئے. اللہ اکبر. ایتھے تے بی بی آندی لے تو مرد ہے تے مار پے, بیمار ہونا تے ہو پے, میں آدھے زیور کا دلی ویچاں, میں اپنے ماپیاں دیاں بھیجیاں ہوئیاں چیزاں تینوں کا دلی ویچن دیواں. اللہ اکبر. سیدہ زینب میرے نبی دی بیٹی ہے, انہیں اپنے گل دا ہار اتارے ہے جڑا ماں نے بڑے جان تحفہ دیتا سی تے فرمایا اپنے دیور نو میرے ویر جانا مدینہ طیبہ دے اندر اللہ دے نبی نو میرے والد محترم نو میرا ہار دے دیں تے میرے خامد نو لے آئیوں تو آزاد کروا کے چلا گیا خار نبی پاک دے کو. اللہ دے نبی دے سامنے لوگ فدیہ دے رہنے تے اجازت لے کے کرن جا رہے. حضرت ابو العاص رضی اللہ تعالی بھی آگے تے میرے نبی نے حضرت ابو العاص دا ہار این کر کے پکڑے ہے. میرے نبی نے ابو العاص نے ہار پیش کیتا ہے تے اللہ دے نبی ہار ویکھے ہے تے میرے نبی دی اکھاں برس پیاں نے. او یارو جان دے ہو تیاں جدوں کول کوئی نہ ہون بیٹے پردیس اندر گئے ہون تے باپ انہاں دیاں چیزاں ویکھ کے روندا رہندا ہے. ماں نو اون دے کپڑیاں چوں دیاں خوشبوواں آندیاں رہندیاں نے, ماپے انہاں دیاں چیزاں چم چم کے روندے رہندے نے. اے میری اولاد دی فلان چیز ہے, اے میری بیٹی دی فلان چیز ہے. تے اللہ دے نبی دے سامنے میرے نبی دی بیٹی دا ہار آ گیا تے اللہ دے نبی نے ہار پکڑ لیا تے نبی پاک رون لگ پے نے. تے آقا فرماندے نے میرے صحابہ اگر تسی مینوں اجازت دیو نا یار تے میرا دل کردا ہے میں اپنی بیٹی دا ہار واپس کر دیاں. جڑیاں چیزاں تیاں نوں دے دتیاں جان او چیزاں واپس نہیں لئی دیاں. بیٹیاں نوں تے ساری زندگی بندے دیندے رہندے نے, میں بیٹی کولوں ہار لیندا چنگا نہیں پیا لگدا, میرے دل نوں سکون نہیں پیا لبدا. اے او ہار ہے جڑا ہار میری زوجہ تے تہاڈی ماں سیدہ خدیجہ الکبریٰ نے اپنی بیٹی نوں تحفے اندر دتا سی. صحابہ آندے نے سونیا اسی کون ہونے منع کرن والے, تسی ہار دے چھڈو ابو العاص نو. تے میرے نبی نے حضرت ابو العاص نو ہار پکڑا دیتا. فرمایا ابو العاص ہار بھی لے جا تے جا مکے اندر چلا جا, پر میں نال وعدہ کر کے جا. ابو العاص تو کافر ہے, میری بیٹی مومنہ ہے, تو جناب بتاں دا پجاری ہے, میری بیٹی اللہ نو پوجن والی ہے, تیرا ہوندا جوڑ کوئی نہیں. بڑے سال ہو گئے, بڑے برے ہو گئے, میں تی تو بڑا اداس ہو گیا, میری بیٹی نو جا کے میں نال وعدہ کر مدینے بھیج دینا میرے کو. حضرت ابو العاص نے وعدہ کر لیا, چلے گئے نے مکے دے اندر. میں گل اختصار نال اینڈ ول لے کے جاواں. اللہ اکبر. نبی پاک علیہ السلام دی بیٹی جڑی ہے نا گھر آ گیا خامد, اپنے خامد نو بسم اللہ کر کے بٹھایا گھر دے اندر, پانی پلایا تے نال ہی بیٹی پوچھن لگ پئی ہے, کہن لگی ہے دسو نا میرے سر دے تاج میرے ابو کو لے کے آئے جے, میرا باپ مکہ چھڑ کے مدینے چلا گیا ہوا ہے, بڑے بڑے بیت کے میں ابو جی دا چہرہ ہی کوئی نہیں ویکھیا, مینوں پتہ ہی نہیں میرے باپ دا حال کی ہے, مینوں دسو نا میرے ابو دی کیفیت کی ہے, میرے ابو دے بارے بھی تے کوئی دسو نہیں. زینب تیرے باپ کو اللہ بڑیاں عزتاں دے چھڑیاں نے, تیرا باپ تے بادشاہاں والی زندگی پیا گزاردا ہے, او دے بڑے جان والے ہوندے پروانے نے. اللہ اکبر. ابو العاص ابو جی نے کوئی میرے بارے بھی گل کیتی ہے؟ فرمایا ہاں زینب تیرے بارے بھی انہاں مینوں میرے کو وعدہ دیا, زینب تو تیاری کر لے, میں اپنے ویر نو کہنا وا او تینوں مدینے چھڈ آندا ہے, تو چلی جا اپنے ابو دے کول, میں وعدہ کر کے اللہ دے نبی نال. اللہ اکبر. تے جان دے ہو میرے نبی دی بیٹی نو چاہ چڑھ گئے نے. بیٹی نے جدوں ماپیاں دے گھر جانا ہوئے نا اودیاں تیاریاں ہی پوریاں نہیں ہوندیاں, اونوں کپڑے ہی پسند نہیں آندے. میں تے اسیاں بیٹیاں ویکھیاں نے جدوں باپ دے گھر جانا ہوئے نا او گوانڈیاں دی بی بی کول کپڑے ادھارے پھڑ کے پا لیندیاں نے. میں جانا اپنے باپ دے گھر کتے میرے پھٹے کپڑے ویکھ کے میرے باپ دا دل نہ ٹوٹ جائے, میری ماں نو پریشانی نہ لگ جائے, میری تھی کو چنگے کپڑے ہی کوئی نہیں. اوے بیٹیاں بیاں نے کتے میرے باپ نو دکھ نہ لگ جائے, میرے باپ نو پریشانی نہ آ جائے. تیاریاں کر لیاں نے تے نکل پے نے. اللہ اکبر. حضرت ابو العاص دا ویر جڑا ہے سیدہ زینب اپنی بھابی نو لے کے مدینے چھڈن چلے آئے تے مکے دے اندر احباب بن اسود نامی ایک بندہ ہے, اونوں اطلاع لب گئی, اونے مکے دے چودھریاں نو آکھیا او جنہ
جنہ بدر اندر توڑے وڈے وڈے قتل کر دیتے نے گاٹے لا دیتے نے اس نبی دی بیٹی سلامت جاندی پی مکے وچوں لوگ آکھیا عورت دے نال ساڈی کوئی لڑائی نہیں اسی مقابلہ دوبارہ کرنا تے بدلہ لینا ہے اللہ اکبر اے ظالم پیچھے ہٹے آئے ایدے قرآن دی گیا انہیں پیچھے جانا شروع کر دیتا ہے رستے دے اندر انہیں نظام مارے ہیں سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ تے سیدہ زینب دے پیٹ اندر نظام لگے آئے میرے نبی دی بیٹی دا جناب پیٹ چاک ہو گیا ہے سیدہ زینب حاملہ سن ماں بنوالیا سن حمل ساکت ہو گیا ہے یارا جاننا ہے جڑی ماں دا بچہ ضائع ہو جائے اس ماں دے کی کیفیت میرے نبی دی بیٹی بے یارو مددگار مکے دے سرام اندر ڈگی پئیے سواری تو نیچے زخم جناب ہو گیا تے خون دے پھوارے نکل دے پہنے تے میرے نبی دی بیٹی نے اپنے سر دا دوپٹہ پھاڑے آئے اب دا دوپٹہ میرے نبی دی بیٹی نے اپنے جناب کمر نال زخم تے بن لیا تے ادا سر تے رکھ لیا اوے امت مسلمان دی بیٹی آج دی میری گفتگو نو سنن والی میری ماں بہن اس فقیر ویر تے پتر دا ایک پیغام یاد کر لے تو اونا نبی دیاں بیٹیاں نو منن والی ہے اس سیدہ زینب دی سیرت ول ویکھنا میرے نبی دی بیٹی زخماں نال چور پئی ہے بچہ ضائع ہو گیا ہے تے جناب خون دے پھوارے نکل دے پہنے میرے نبی دی بیٹی نے سر تو دوپٹہ لانا گوارا نہیں کیتا حاجی ہو تواڈیاں بیٹیاں دے دوپٹے پتہ نہیں کتھے گئے نمازی ہو تواڈیاں بیٹیاں دے دوپٹے پتہ نہیں کتھے گئے میں اس ہر بیٹی نو پیغام دیاں گا جڑی کالج جاندی ہے تے دوپٹہ لینا پسند نہیں کردی یونیورسٹی جاندی ہے تے دوپٹہ لینا پسند نہیں کردی اللہ دا واسطہ ہے حیادار بن جو حیادار اللہ اکبر پھر کہندیاں جے فلاں نے ساڈے نال بدتمیزی کیتی ہے پھر روڑا پاندیاں جے میڈیا دے اوتے کہ میں گئی سیمینار پاکستان تے میرے نال بدماشا منڈیاں نے بدتمیزی کیتی ہے تینوں کنے آکھے گندے کپڑے پا کے فٹنگ والے تو چلی جا منڈیاں دے اندر کنے تینوں آکھے بے پردہ ہو کے چلی جا منڈیاں دے اندر کنے تینوں آکھے بے حیا بن کے چلی جا منڈیاں جواناں دے اندر کنے محبت دیاں گلائیاں تے جفیاں دے اشارے کر دی رہے تے پھر تیری عزت نہ لٹن اور کی ہوئے پھر تینوں چھاڑن نہ پھان دے اندر تے اور کی ہوئے حیادار بن حیادار میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ ورگا حیا لے کے آ سیدہ زینب ورگا حیا لے کے آ دوپٹہ سر تو نہیں اتاریا ادھا پھاڑ کے لاک نال بندھ لیا ہے تے ادھا اپنے سر تے ٹکایا ہوا ہے اللہ اکبر واپس آ گئیاں نے چند دنوں تے بعد میرے نبی دی بیٹی مدینہ طیبہ پہنچ گئی تے میرے نبی مدینے دی سرحد تے بیٹی دے استقبال اندر اوے تی دے جمن تے دل تنگ کرنا لیا میرا نبی اپنی بیٹی دے استقبال واسطے مدینے دی سرحد تے آیا ہویا ہے تے میرے نبی نو تی دا انتظار ہے بڑے دنوں بعد میری بیٹی نال ملاقات ہونی ہے تے بیٹی زخمی ہو کہ میرے نبی دے حالت میرے نبی دے کول پی آندی ہے ایتھے میں ایک گل کرنی ہے اللہ اکبر مامو کانجن دے وقت مامو کانجن والے ہو اللہ دا واسطہ جے کسی دی بیٹی نو دکھ نہ دیا کرو لوگاں دیاں تیاں نو پریشان نہ کریا کرو پر جان دے ہو میرے نبی تے بڑے بڑے لوگ نے ظلم کیتے بیٹی دا دکھ میرے نبی بھی برداشت نہیں کیتا بیٹی دا صدمہ میرے نبی بھی برداشت نہیں کیتا جدوں بیٹی پہنچی ہے نا میرے نبی دے کول تے میرے نبی نے اپنی بیٹی نو انج کر کے سینے نال لایا ہے پیار کیتے تے دیدیاں ہچکیاں بج گئیاں نے رون لگ پئی ہے اوے دکھی بندہ جدوں کسے نو ملے تے او ڈولی پیندا ہے تے باپ دا سر شفقت والا سر تے آ گئے تے رونا شروع کر دیتا ہے میرے نبی دی بیٹی نے آقا فرماندے نہیں میری بیٹی زینب ہے کنے ستایا ہے میرے جگر دے ٹکڑے نو کنے دکھ دیتا ہے میری بیٹی نو سیدہ آقا جی ابو لاس نے تے وعدہ پورا کیتا ہے پر آپ میرے پیٹ جنیدہ ماریا ہے میرا بچہ ضائع ہو گیا ہے احبار بن اسود میرے پیٹ جنیدہ ماریا ہے تے میں زخمی ہو گیا اللہ دے نبی میں بیمار ہو گیا تے میرے نبی نو اتنا غصہ آیا آقا فرماتے نے میرے یارو جاؤ مکے دے اندر احبار بن اسود دے خلاف نال چمڑیاں لب جیندا کے مار دیا جے میری بیٹی نو دکھ دیتا ہے احبار نے میری بیٹی نو ستایا ہے احبار نے اوے بزرگا نہ ستایا کر لوگاں دیاں بیٹیاں نو اوے جوانا نہ دکھ دیا کر لوگاں دیاں بیٹیاں نو بڑی معذرت دے نال میرے بزرگو ساڈی کیفیت پتہ ہے کی بن گئی ہے ساڈی بیٹی نو تکلیف ہوے تے اسی کرفیو لا لینے آ تے جڑی کسے دی ویاہ کے لے آیا اونوں تکلیف ہوے تے اسی کہنے بس ایندا کام ہی ڈرامے کر دیا رہنا ہے انج ہی کر دی
چلیے نا بزرگا تیری بیٹی دا دکھ دکھ اے کسے دی بیٹی نہیں، تیری بیٹی دی مصیبت مصیبت اے کسے بے جگر دا ٹکڑا نہیں، نا اللہ دیا بندیا پیار کریا کر، محبت کریا کر۔ نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں دی سیرت ول ویکھنا، آو اپا گل مکائیے اینڈ ول لے جائیے۔ میرے نبی دی دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، میں نبی پاک دی بیٹی جوان ہوئی ہے، میرے نبی نے نکاح کر دیتا ہے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال۔ جنگ بدر دے موقع تے سیدہ رقیہ بیمار ہو جاندیاں نے تے نبی پاک جہاد دے ول جا رہے نے، بدر ول لڑائی کرن واسطے جا رہے۔ آقا فرماندے عثمان تو ایتھے ذرا ٹھہر جا، اب تیری بیوی بیمار ہے، میری بیٹی بیمار ہے، او دا خیال کرنا ہے، او دی تیمارداری کرنی ہے۔ میں تینوں وعدہ کرنا جتنا اجر اللہ تعالی بدر دے مجاہدین نوں دے گا، اللہ او اجر تینوں بھی عطا کر دے گا۔ اللہ اکبر۔ مامو کانجن والے ہو، میرے نبی فتح یاب ہو کے واپس آ گئے نے، جدوں مدینے تے سرحد تے آئے نا لوگ استقبال کرنے واسطے تے میرے نبی بار بار آلے دعانے ویندے نے، میرا داماد نہیں نظر آندا، میری بیٹی نہیں نظر آندی۔ پوچھیا میری بیٹی رقیہ کتے وے، میرا داماد عثمان کتے وے؟ لوگ آکھیا سونیا اتنی بڑی خوشی بدر دی فتح دی اللہ نے عطا کیتی ہے تے دے غم بھی آ گیا ہے، سیدہ رقیہ وفات پا گئیاں نے، جناب عثمان انہوں دفنان واسطے گئے ہوئے نے، تہاڈی بیٹی دنیا چھڑ کے چلی گئی تے میرے نبی نو بدر دیاں خوشیاں بھول گئیاں، میرے نبی دے کلیجے نو روگ پہ گیا، فرمایا دلونی علی قبریا، مینوں لے چلو میری بیٹی رقیہ دی قبر تے۔ اللہ دے نبی آپ گئے نے، میرے نبی نے دعا فرمائی۔ حضرت عثمان بڑے غم زدہ رہندے، عثمان کی گل ہے سونیا پہلے بازار جاندا سی، لوگ کہندے سن نبی دا داماد جا رہا ہے، اللہ دے نبی دے گھر وے آیا جوان جا رہا ہے، سونیا نسبتاں مک گئیاں نے، او عزتاں او شاناں نہیں رہیاں تے میرے نبی فرماندے نے عثمان غم نہ کر۔ میرے نبی نے اپنی بیٹی دوسری اللہ اکبر یعنی میرے نبی دی تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا دا نکاح میرے عثمان نال کر دیتا ہے۔ فرمایا عثمان کاش کہ میریاں 40 بیٹیاں ہوندیاں میں تیرے نکاح دے اندر یکے بادی کر دیتی جاندا۔ اللہ اکبر۔ میرے نبی نو عثمان نال پیار بڑا ہے۔ ایتھے ایک گل دی اور ونڈ کرنا چاہنا، جڑے بکواس کرنے والے میرے عثمان دے بارے بکواس کر دے رہے اے جڑے جناب معاذ اللہ استغفر اللہ، عثمان دین نال مخلص نہیں سی، عثمان اہل بیت نال مخلص نہیں سی، وہ جھوٹ نہ بولیا کر، فرار نہ کریا کر۔ ایتھے دنیا دے اندر اسی کسے بندے دا رشتہ داری کر لئیے نا، وہ بندہ چنگا نہ نکلے تے اسی او دے کول جان چھڑاندے پھرنے ہونے آ، تے قدرتی بیٹی فوت ہو جائے نا تے اسی آنے چنگا ہویا ساڈی جان چھٹ گئی، تو بندہ پھر مطالبہ کر چھڑے مینوں تہاڈی بیٹی دوسری دا رشتہ چاہیے، تسی کی کرو گے؟ تسی کہنا چل بھج جا ساڈے گھروں چلا جا، اسی تینوں کیوں بیٹی دا رشتہ دینا ہے؟ اسی تے پہلے بڑی مشکل جان چھڑائی، ساڈی تے اللہ نے چھڑا دیتی ہے۔ تے جدوں بندہ چنگا ہوے، بندہ امانتدار ہوے، بندہ حیادار ہوے، بندہ قدر کرن والا ہے تے بندے دا آپ دل کردا ہے میں دوسری بیٹی دے نکاح اندر دے چھڈا۔ میرے نبی آپ بیٹی دتی ہے، میرے نبی دا دوسری بیٹی دا نکاح دنیا نو پیغام دیتا پہ عثمان انسان ہی بڑا عظیم سی، عثمان انسان ہی بڑا چنگا سی، پر اللہ دی مرضیاں سونیاں میرے نبی دی اے تیسری بیٹی میرے نبی دے جڑے میرے عثمان دے نکاح دے اندر دوسری میرے نبی دی بیٹی آئی ہے، اے بھی انتقال کر گئی ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ سیدہ زینب نو اللہ تعالی نے 2 بچے عطا کیتے، ایک دا نام حضرت علی ہے، بیٹی دا نام سیدہ امامہ رضی اللہ تعالی عنہا ہے۔ اللہ اکبر۔ سیدہ رقیہ نو اللہ تعالی نے ایک بیٹا عطا کیتا ہے جنہاں دا نام عبداللہ بن عثمان ہے۔ سیدہ ام کلثوم نو اللہ نے اولاد کوئی نہیں عطا کی تھی، اے بھی میرے نبی دی بیٹی وفات پا گئی ہے۔ اللہ دے نبی نے اپنی اس بیٹی دا آپ نماز جنازہ میرے نبی نے پڑھائی ہے۔ اوے لوگو جان دے ہو اس باپ دی کیفیت کی میں تیرے سامنے رکھا نا، اللہ دیا بندے اللہ اکبر ذات محترم، اس باپ دی کیفیت کی میں تیرے سامنے رکھا جدے 3 بچے وفات پا جان، 3 بیٹیاں جوان فوت ہو جان، اس باپ دی کی کیفیت ہوئے گی۔ اللہ اکبر ذات محترم۔ مگر میرے نبی نہ شکری دا جملہ کوئی نہیں بولیا، میرے نبی نے کوئی شکوہ تے گرا اپنے مالک دا کوئی نہیں کیتا، اپنیاں بیٹیاں نے بڑا پیار کیتا ہے، بیٹیاں نے بڑی محبت کیتی ہے۔ اور میرے نبی فرماندے نے عثمان ہن اللہ دی مرضی ہے، اور میرے کو بیٹی کوئی نہیں عثمان، اور میرے کو تھی کوئی نہیں عثمان، عثمان کاش میریاں اور بیٹیاں ہوندیاں میں یکے بابی گرے تیرے نکاح دے اندر دیندا جاندا۔ واہ عثمان تیری عظمت نو سلام ہے، واہ عثمان تیرے وقار نو سلام ہے۔ کون عثمان کون عثمان؟ چلو میں محبت دا ایک ترانہ تنو
سناوا اللہ اکبر ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے بیٹیاں غنی عثمان دیا سونے نبی دیا ہے دیا سونے نبی دیا ہے غنی عثمان سیدہ دورہ دمادے سڑی بلی بندی ابلیس دی اولادے سڑی بلی بندی ابلیس دی اولادے ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے عثمان غنی دیا ہے ایک نہیں چار لوگوں ایک نہیں چار لوگوں دختران رسول ہے زینب رقیہ ام کلثوم بطول ہے نعرہ تکبیر شان مصطفیٰ شان اہل بیت شان امہات المومنین شان صحابہ مسلک حق مسلک اہل حدیث حضرت مولانا الیاس مدنی صاحب ایک نہیں چار لوگوں دختران رسول ہے زینب رقیہ ام کلثوم بطول ہے ام کلثوم بطول ہے ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے زینب ابو العاص فاطمہ علی نو زینب ابو العاص فاطمہ علی نو دتیاں رقیہ کلثوم غنی نو دتیاں رقیہ کلثوم غنی نو ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے آقا دے مسلح اتے آیا عثمان تولا ابلیس والا بڑا پریشان تولا ابلیس والا بڑا پریشان ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے عثمان غنی دیا ہے اور لوگوں توجہ کرنا غور کر دے جانا میرے نبی دی چوتھی بیٹی سیدہ طیبہ طاہرہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی لخت جگر میرے نبی نو بڑی پیاری ہے بیٹی بڑی محبت ہے میرے نبی نو دینا بڑا پیار ہے میرے نبی نو اس بیٹی دینا اللہ اکبر ہاں میں اس بات نو تسلیم کرنا وا باقی بچیاں دینا رو زیادہ میرے نبی نو سیدہ فاطمہ نال پیار سی بہتیاں محبتاں بہتا پیار سی او دی وجہ بھی میں تیرے سامنے رکھ دینا اللہ اکبر مامو کانجن والے ہو اس مجمع اندر جنہیں بیٹھے اولاداں والے بیٹھے جی اکثریت دینا جان دے نہیں ہو اولاد دے اندر جڑا بچہ چھوٹا ہوندا ہے نا باپ نو ہمیشہ دے نال پیار بہتا ہوندا ہے تے سیدہ فاطمہ اپنیاں چارہ بہناں دے وچوں چھوٹی میرے نبی دی لخت جگر اللہ اکبر پیار تے بہتا ہوئے گا محبت تے بہتی ہوئے گی دوسرے نمبر تے حضرات محترم جدوں ماں ٹر جائے نا تے چھوٹے بچے نو باپ نو دورا پیار دینا پہ جاندا ہے دورا پیار اللہ اکبر باپ والا پیار بھی دینا پیندا ہے تے ماں والا پیار بھی دینا پیندا ہے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا جے کوئی 8 یا 10 سالاں دیاں سن تے سیدہ امی خدیجہ دنیا تو رحلت فرما گئیاں میرے نبی نو پیار تے پھر بہتا ہی ہوئے گا تیسرے نمبر تے گل ہے وے اوے باقی 3 بیٹیاں میرے نبی دی زندگی اندر وفات پا گئیاں نے باقی میرے نبی دے بیٹے وفات پا گئے نے ایک کوئی تے میرے نبی دے جگر دا ٹکڑا سیدہ فاطمہ ہے جڑی میرے نبی دی وفات تو بعد بھی 6 مہینے تک زندہ رہی ہے تے جدے سارے بچے فوت ہو جان تے ایک بچہ رہ جائے پھر او دے نال کنا پیار ہوئے گا بندے نو او دے نال کنیاں محبتاں ہون گیاں بندے نو میرے نبی نو بڑا پیار سی اس بیٹی دے نال اور اے او بیٹی ہے جنوں اللہ تعالی نے جنتی عورتاں دا سردار بنایا ہوا ہے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی اس بیٹی دا نکاح سیدنا علی المرتضی رضی اللہ تعالی دے نال کیتا ہے علی پاک دے نال کیتا ہے علی پاک دے نال اور جان دیو علی کون ہے اللہ اکبر علی او میرے نبی دا صحابی ہے علی پیارا او صحابی ہے اللہ اکبر حضرات محترم بلوچ صاحب کدی کدی پیار نال پڑھیا کر دے رہے چلو آج میں تانوں سنانا پیار دی گل محبت دی اللہ کا وہ شیر ہے اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے وہ میرا علی رب دا ولی ہے
وہ میرا علی تیرا علی رب دا ولی ہے دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضیٰ دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضیٰ سج دھج کے یہ بارات مدینے سے چلی ہے وہ میرا علی رب دا ولی ہے وہ میرا علی رب دا ولی ہے وہ میرا علی سب کا علی رب دا ولی ہے کیا جانتا ہے شان تو بنت رسول کی کیا جانتا ہے شان تو بنت رسول کی حسنین کی اماں ہے حسنین کی اماں ہے تو زوجائے علی ہے وہ میرا علی رب کا ولی ہے وہ میرا علی سب کا علی رب دا ولی ہے اللہ اکبر حضرات محترم توجہ کرنا نبی پاک علیہ السلام دی میرے نبی نے اپنی جناب اس بیٹی دا نکاح سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ کیتا تے میرے نبی نے اپنی بیٹی نو پتہ ہے کی وصیت فرمائی ہے ایتھے میری مجلس دے اندر بیٹھے جتنے باپ بیٹھے جے بیٹیاں دے جڑے باپ بیٹھے جے اللہ نے مینوں بھی 3 بیٹیاں تائیاں ہویاں نے اللہ اکبر ایک دن آنا ہے مینوں بھی انہاں دا فرض ادا کرنا پینا ہے تسی اپنی بیٹیاں دے کئی فرض ادا کر بیٹھے ہو تے کئی کرن والے ہو کئیاں نو باپ دے اندر کرنے پینے نے ایک گل یاد رکھیو ماموں کانجن دیو باسیو ادا کرت تو آن والے ہو جدوں تی گھروں رخصت کرنی ہے نا پہلے نمبر تے چنگے گھر رخصت کرنی ہے چنگے گھر دا انتخاب کرنا ہے ساڈا بڑا عجیب جہا مسئلہ ہے اسی یہ ضرور ویکھنے ہاں او دے کول گڈی کی ہو جائیے او دے کول کوٹھی کی ہو جائیے او دا مکان کس طرح دا ہے او دی جاب کس طرح دی ہے سرکاری نوکری لگیا کہ نہیں لگیا ہویا ایک کدی نہیں ویکھیا نماز بھی انہوں آندی ہے کہ نہیں آندی ایک کدی نہیں ویکھیا روزہ بھی انہیں کدی رکھیا کہ نہیں رکھیا ایک کدی نہیں ویکھیا اللہ تے اللہ دے رسول نال پیار بھی کردا ہے کہ نہیں کردا ایک کدی نہیں ویکھیا کہ جوا کھیڈن والا ہی نہ کیتی ہوے شراباں پین والا ہی نہ کیتی ہوے کوئی مسئلہ نہیں ساڈے واسطے بھاویں جوا کھیڈے بھاویں شراباں پیوے بھاویں زنا کاریاں کرے بس کوٹھی چنگی ہونی چاہیے خاندان اونچا ہونا چاہیے میری خاندان وچ نک بننی چاہیے فلاں چودھری دی بیٹی فلاں ایم این اے دے جناب گھر دے اندر ویائی ہوئی ہے اوے کی فائدہ ایم این اے دے گھر ویان دا جے تیری بیٹی نو ہی جہنم دا ایندھن بنا چھڈن کی فائدہ ایم پی اے دے گھر ویان دا جے تیری بیٹی نو ہی دنیا دار بنا چھڈن اوے بیلیا اپنی بیٹی نو دیندار کرانے چ ویایا کر میرے نبی نے جناب علی دا انتخاب کیتا ہے آقا فرماندے نہیں میری بیٹی فاطمہ میں ارادہ بنایا ہے میں تیرا نکاح علی نال کر دینا فاطمہ میرا علی امیر بندہ نہیں میں علی دی دولت نہیں ویکھی میں علی دی شہرت نہیں ویکھی میں علی دا حسن نہیں ویکھیا میں علی سونے دا تقوی ویکھیا ہے میں علی دی پرہیزگاری ویکھی ہے جان دیو تسی سارے میرے علی کول کوئی شے نہیں سی نکاح دے موقع تے اللہ اکبر اپنی زیرہ ویچن واسطے گئے سن اپنے نکاح دا تھوڑا جا سازو سامان لین واسطے میرے نبی دولتاں نہیں ویکھیاں میرے نبی میرے علی دیاں شہرتاں نہیں ویکھیاں میرے علی نے ویکھیا علی تقوی والا ہے علی پرہیزگار ہے علی تہجد گزار ہے انج دا انتخاب کریا کرو بیٹیاں واسطے اللہ اکبر اوے یارا جدوں انج دا انتخاب کریں گا پھر اللہ دوتیاں دی صورت اندر تینوں حسنین ورگے بچے عطا کر چھڈے گا جدوں انج دا انتخاب ہوئے گا اللہ اکبر جدوں انج دا انتخاب ہوئے گا تے پھر اللہ عزتاں ودائے گا پھر اللہ شاناں ودا چھڈے گا اور میری ماں بہن تسی بھی میری گل سماپت کریا جے میرے نبی نے بیٹی نو نصیحت کر چھڈی بیٹی تو خیال کرنا میرے علی کو مطالبے نہیں کرنے میرے علی دی خدمت کرنی ہے تیرے سر دا سائیں ہونا ہے تو دا احترام کرنا ہے ایتھے پتہ ہے کی ہوندا ساڈے معاشرے دے اندر اللہ اکبر حضرات محترم عورت جڑی ہے نا عورت اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے جڑی عورت ہے نا عورت نو حضرات محترم اسی اینا اپنی بیٹی نو جناب مرگڑا کے انج دی ہوندی طرح تربیت کر دینے تو وڈیریاں دی تھیاں تے چودھریاں دی تھیاں کوئی ضرورت نہیں تینوں انہاں دیاں گلاں منن دی تے پیچھے چلن دی تے او پتہ ہے کی آندی ہے خاوند آندا روٹی پکا دے او آندی ہے میں روٹی کا دلی پکاواں میں کوئی بورچی بن کے آئی ہاں تیرے گھر اندر آندا کپڑے استری کر دے آندی میں دھوبی کوئی بن کے آئی ہاں میں ایف اے پڑھی ہوئی میں بی اے پڑھی ہوئی میں یونیورسٹی اندر پڑھ کے آئی ہاں میں فلاں شہر دی رہن والی فلانیاں ڈگریاں میرے کول میں چودھریاں دی اولاد ہاں میں تیریاں خدمتاں کا دلی کراں نہیں میری بہن میری گل سونے اس پردیسی ویر دی میں مان لیا تو چودھریاں دی اولاد ہے میں مان لیا تو کالجاں یونیورسٹیاں چ پڑھی ہے مان لیا تیرے کول ڈگریاں بڑیاں ایف اے بی اے تے بی کام دیاں مگر گل سنن
سبحانا تیری کنی عزت ہے اللہ دی قسم ہے سیدہ فاطمہ دی جتی تو باہر چھڑا زمانے دیاں عزتاں اللہ اکبر اگر میرے نبی دی بیٹی تے جنتی عورتاں دی سردار جڑی عورت ہے وہ میرے علی نو آٹا گن کے روٹیاں ہاتھ پکا کے دیندی سی پھر تو کیوں نہیں پکا کے دیندی اگر میرے نبی دی بیٹی اپنے خامن دے کپڑے آپ دھوندی سی پھر تو کیوں نہیں دھو کے دیندی اکھے جی مینوں آزادی لبنی چاہیے میرے نبی دی بیٹی دی سیرت ول وی ویکھ لے میرے نبی دی بیٹی دے کردار ول وی ویکھ لے سونیا اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے میں گل مکان لگا انہاں لفظاں دے اوتے سیدہ فاطمہ رضی اللہ عنہا دی سیرت تیرے سامنے رکھا ایتھے ہر بندہ فاطمہ فاطمہ کردا پیا ہر بندہ ہی فاطمہ فاطمہ دے نعرے ماردا ہے اگر میری سیدہ فاطمہ دی سیرت دا بھی کوئی پتہ جے میری سیدہ فاطمہ دے حیا دا بھی کوئی پتہ جے اللہ اکبر کروں باہر آندیاں سن سیدہ فاطمہ تے اپنے بدن تے جڑا جناب کپڑا لپیٹ کے آندیاں اتنی بڑی چادر ہوندی سی کہ زمین نو صاف کر دی جا رہی ہوندی سی زمین تے کھسک دی جا رہی ہوندی سی صحابیات کہندے نے فاطمہ کی کرنی ہے اللہ تعالی نے حکم دیتا ہے اللہ اکبر کے زینت نو چھپا کے چلنے بار جدوانا ہے تے تو تے بازار دے اندر ہی ایڈی لمبی چادر کھلار کے آنی ہے بازار صاف ہو جاندا ہے فاطمہ چادر کٹ دے تے سیدہ فاطمہ فرماندیاں نے اوے میری او بیٹی او میری او بہنوں میری ماں پیغام اج دی تقریر دا پوری تقریر دا خلاصہ تے نچوڑ میرے اس ایکو جملے دے اندر ہے سیدہ فاطمہ دے سیرت دے دا پیغام دین لگا سیدہ فاطمہ دے سیرت دا اللہ اکبر کاش میری بہن تو سیدہ فاطمہ دی سیرت پڑھی ہوندی کاش میرے نبی دیاں بیٹیاں دے کردار نو پڑھیا ہوندا تو سیدہ فاطمہ فرماتی نے بی بی ہو پتہ مینوں بھی ہے اللہ اکبر کہ اللہ نے زینت چھپان دا حکم دیتا ہے پر میں تا چادر لمبی رکھی ہوئی ہے میں نبی دی بیٹیاں میری غیرت گوارا نہیں کر دی میں بازار وچوں لنگ گیا تے میرے قدماں دے نشان باقی رہ جان تے بندے ویکھ کے کہن ویکھو نا اے نبی دی بیٹی دے قدماں دے نشان لگے ہوئے نے واہ فاطمہ تیری غیرت نو سلام ہے واہ فاطمہ تیرے اللہ اکبر حیا نو سلام ہے کون فاطمہ میرے علی دے گھر دا سنگار فاطمہ کون فاطمہ میرے نبی دے دل دا قرار فاطمہ کون فاطمہ سلیم دی امی فاطمہ کون فاطمہ میرے علی دے گھر دا سنگار فاطمہ کون فاطمہ اوے مومنین دے او ایمان دی بہار فاطمہ جنتی عورتاں دی سردار فاطمہ اللہ اکبر لو پھر گل مکائیے جدا نام فاطمہ ہے حسنین دی مائیں جدا نام فاطمہ ہے حسنین دی مائیں جیڑی رحمتاں دی چھائیں حسنین دی مائیں میرا دین ہے محمد ایمان ہے محمد اہل ایمان بھی سنیے خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جڑی جائیں حسنین دی مائیں جڑی رحمتاں دی چھائیں حسنین دی مائیں ہر ایک نشان پھڑیے زہرا دا پاک پلا شرم و پردہ نشین جونے ان عورتاں دی واللہ ان عورتاں دی واللہ جو امیر کاروائیں حسنین دی مائیں اور جیڑی رحمتاں دی چھائیں حسنین دی مائیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نبی پاک دیاں بیٹیاں چارے عزت والیاں وقار والیاں شان والیاں آؤ اپنیاں بیٹیاں بہناں نو حضور دیاں بیویاں حضور دیاں بیٹیاں دی سیرت پڑھاؤ انشاءاللہ زندگی گزارن دا اپنے خامن دی عزت احترام دا انہوں پتہ لگ جائے گا اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے بھائیاں فرمائشاں کیتیاں نے مگر ٹائم زیادہ ہو گیا قاری صاحب تشریف فرمانے انشاءاللہ اگلی حاضرہ اندر پوریاں